پلان بی تے پبلک اچ گل نہیں ہو سکدی، پاکستان ڈیفالٹ نہیں کرے گا۔ وفاقی وزیر خزانہ اسحاق ڈار دا کہنا ہے کہ پلان بی تے پبلک اچ گل نہیں ہو سکدی، پاکستان ڈیفالٹ نہیں کرے گا۔ پاکستان دی آبادی دی شرح الارمنگ ہے، بڑھدی آبادی ترقی دی کوششاں نوں کھا جائے گی۔ بجٹ نوں حتمی شکل دین توں پہلے کاروباری طبقے دے تحفظات دور کراں گے۔ پوسٹ بجٹ پریس کانفرنس کردے ہوئے وزیر خزانہ اسحاق ڈار دا کہنا سی کہ بجٹ توں بعد تجاویز نوں ڈیل کرن لئی کمیٹی بنائی جا رہی ہے۔ پرائیویٹ پبلک سیکٹر نوں لے کے چلن تے ملک دا پہیہ چلے گا۔ ایف بی are the collection 12,163 ارب روپے، ایس ڈی پی اچ ہیلتھ، ایجوکیشن، سوشل سیکٹر تے ٹرانسپورٹ لئی بجٹ رکھا گیا ہے۔ بجٹ معیشت دے طویل بیماریاں ٹھیک کرن دا آغاز ہے۔ وفاقی بجٹ تے بیان دیندے ہوئے وزیر اعظم شہباز شریف نے کہیا ہے کہ سیلاب توں متعلق ریلیف، بحالی دے چیلنجاں سمیت عالمی سپلائی چین اچ رکاوٹاں تے جیو سٹریٹجک تبدیلیاں تے پیدا چیلنجاں دے باعث آئندہ بجٹ بنانا خاص طور تے مشکل کم سی۔ وزیر اعظم نے کہیا ہے کہ بجٹ معیشت دی طویل مدتی بیماریاں ٹھیک کرن دے آغاز دی نمائندگی کر رہیا ہے، جد کہ عمران نیازی دی پیدا کردہ سیاسی عدم استحکام نے معیشت نوں نقصان پہنچایا۔ انہاں نے مزید کہیا ہے کہ مخلوط حکومت نے انہاں صحیح شعباں نوں ترجیح دتی ہے جو اقتصادی ترقی تیز کر سکدے نیں۔ لاہور اچ میڈیا نال گفتگو کردے ہوئے شاہ محمود قریشی نے کہیا ہے کہ وفاق نے 12 ماہ the budget دتا تے پنجاب نے 4 ماہ دے بجٹ دا فیصلہ کیتا۔ عبوری حکومت نوں بجٹ تے نظرثانی کرنا ہوئے گی۔ عوام نوں اس بجٹ اچ کوئی ریلیف نہیں دتا گیا۔ بجٹ دے نام تے قوم دے نال مذاق کیتا جا رہیا ہے۔ انہاں نے کہیا ہے کہ اسحاق ڈار پاکستان معیشت دے ہٹ مین نیں۔ بجٹ اچ الیکشن لئی پیسہ رکھا ہے، نیتاں دا حال اللہ جاندا ہے۔ اس بجٹ اچ بار بار ترمیم ہوندی رہے گی۔ تنخواہاں اچ 30 توں 35% اضافہ ہوئے گا۔ پیسہ تہاڈے کولوں کتھے ہیگا ہے؟ بجٹ اچ 650 ارب دا سرپلس دکھایا گیا ہے، اوہ کتھوں آئے گا؟ جہانگیر ترین دی پارٹی دے حوالے توں انہاں نے کہیا ہے کہ نئی پارٹی دی لانچنگ ایسی ہی ہے جیسے ایمرجنسی ڈیتھ آن ارائیول۔ سمندری طوفان بائپرجوائے کراچی دے جنوب وچ 910 کلومیٹر دور۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز نے طوفان دے حوالے توں دسیا ہے کہ بحیرہ عرب وچ موجود انتہائی شدید سمندری طوفان شمال تے شمال مشرق دی جانب بڑھ رہیا ہے۔ سردار سرفراز دے مطابق سمندری طوفان بائپرجوائے دی کراچی دے جنوب توں 910 کلومیٹر دور ہے تے اج طوفان مزید شمال مشرق دی جانب ودھے گا۔ انہاں نے مزید کہیا ہے کہ سسٹم کچھ رخ تبدیل کر کے شمال مغرب دی جانب حرکت کر سکدا ہے۔ اس ٹریک اچ عمان تے پاکستان دے ساحلی علاقے تے ماہڑہ تے سونمیانی آندے نیں۔